نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين مخبرا وآبرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين حمد و صلاۃ کے بعد اللہ تبارک تعالیٰ نے فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون کہ جنہ انسانوں میں اپنی عبادت کے واسطے پیدا کیتا ایکم احسن عملا اللہ پاک فرماتے ہیں کہ میں مڑ یہ بھی ویکھنا میں جیڑا اچھی طریقے نال عبادت کرتا ہے عاجزی دے نال محبت دے نال پیارے انداز دے نال اس دی عبادت اچھی اخلاص اس دی عبادت وچ آلہ ہے تو ایک نماز ایسی عبادت پہلیاں امتاں بھی نمازاں پڑھدیاں آئیاں حضرت عیسیٰ علیہ السلام کا زمانہ ایک خوش نصیب عورت ایسی متقی پرہیزگار اللہ پاک دی عبادت کرن والی پابندی کے نال نماز پڑھن والی نیک جڑے نے اللہ تبارک تعالیٰ انہاں دیاں شانہ قرآن پاک وچ بھی بیان فرماتے ہیں کہ جڑے میرے بندے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما کدی وہ قیام وچ ہوندے نے کدی رکوع وچ ہوندے نے کدی وہ سجدیاں وچ ہوندے نے راتاں انہاں دیاں گزر جاندیاں نے عبادت وچ جدوں سویر ہوندی ہے تے کر کر زاری روندے نیند اکھی تھی دوندے فجری او گناہگار صداندے کہ سب تھی نیوی ہون صبح انہاں دے وچ ایک عاجزی ہوندی ہے نیوی سر پا کے عاجزی انہاں دے وچ لیکن ساری رات اللہ پاک دی عبادت وچ انہاں دی گزر جاندی حضرت عیسیٰ علیہ السلام کا زمانہ وہ خوش نصیب عورت جیڑی نماز دی بڑی پابند سی جدوں وقت ہونا کام کاروبار چھڑ دینے تے نماز ادا کرنی ایک مرتبہ تنور دے وچ روٹیاں ڈا رہی سی روٹیاں تے لگ گئیاں مگر نماز دا وقت ہو گیا روٹیاں اتارے بغیر اللہ پاک دی عبادت وچ نماز دے وچ اس نے نماز نہیں رکھی آخرکار جدوں شیطان نے ویکھیا ایڈی متقی پرہیزگار ایڈی نماز دی پابند شیطان نے اس نوں ورگلان دا پروگرام بنا لیا شیطان
عورت دے روپ دے وچ آ کے آخدا بھی کہ مائی تیرا جڑا دودھ پیندا بچہ بھی وہ روندا بھی ادا خیال کر تڑپدا پی لیکن وہ اللہ پاک دی عبادت وچ سکون دے نال نماز پہ پڑھدی جدو اس عورت دی شیطان نے ایڈی آجزی عبادت وچ ویکھی ایڈا خدا دا ڈر اس نے ویکھیا شیطان اور منصوبہ بنایا کہ کسی طریقے میں اس نوں عبادت نوں اور خیانے لاواں اس عورت دا دودھ پیندا بچہ شیطان نے چونکہ تندور دے وچ سٹ دیتا اور دسیا کہ مائی تیرا بچہ تندور دے وچ ڈگ گیا بھی تے تو کرمالی نماز پہ پڑھدی لیکن اور رب دی نماز پہ پڑھدی سی اس نوں بچے دا کوئی خیال تک بھی نہیں اللہ پاک دی عبادت پہ کردی آخرکار اس عورت دا خامد آیا جدوں اس نے ویکھیا پہلے شیطان نے آخیا کہ مائی تیریاں روٹیاں سڑدیاں پئیاں نے پہلے تو روٹیاں تندور چ لا لے روٹیاں سڑ دیاں روٹیاں دا خیال بھی تینوں کوئی نہیں لیکن اس مائی نے روٹیاں بھی پرواہ نہ کیتی جدو شیطان نے بچے نو تندور ہی سٹیا تے مائی نو دسیا مائی نے بچے دی پرواہ بھی نہیں کیتی میں تے رب دی عبادت پہ کردی ہاں اے وقت ہونا میرا یاد الہی دے وچ گزرن دا وے نماز پڑھن دا وقت آخرکار اس مائی دا خامد آیا اس نے ویکھیا تندور دے وچوں جدوں ویکھیا تے بچہ اگ دے انگاریاں دے نال او کھیڈدا بیٹھا وے آخرکار ایک واقعہ حضرت عیسیٰ علیہ السلام کی بارگاہ دے وچ پیش کیتا گیا کہ حضرت عیسیٰ علیہ السلام نے اس عبادت گزار عورت نوں بلا کے پوچھیا کہ دس تیرا کیڑا ایڈا نیک عمل ہے جیڑا تو عبادت وچ شیطان نے تیرے بچے نوں بڑھتے تندور دے وچ سٹ دیتا لیکن تندور دی اگ تیرے بچے واسطے گلزار بھی ہو گئی تے او انگارے جڑے نے تیرے بچے واسطے او کھلونے بن گئے یہ اتنی شان کس عمل دی وجہ دے نال اللہ تبارک تعالیٰ نے تینوں عطا فرمائی او مائی حضرت عیسیٰ علیہ السلام دی بارگاہ وچ عرض کر دی کہ یا نبی اللہ جدوں میرا وضو ٹوٹتا وے میں نواں وضو کر لینی ہاں تے جدوں میں وضو کر لینی ہاں تے میں اللہ پاک دی عبادت کردی ہاں نماز جڑی میں پابندی دے نال پڑھدی ہاں ہوئی تے میدان کربلا دے وچ پاک امام حسین نے بھی دسیا کہ نماز جڑی وہ کسی حالت وچ جدوں تک شعور سلامت نے اس وقت تک معاف نہیں کھڑے ہو کے پڑھ نہیں سکتے لیٹ کے پڑھ لو بیٹھ کے پڑھ لو بیٹھ کے بھی نہیں پڑھ سکتے لیٹ کے پڑھ لو لیٹ کے بھی اشاریاں دے نال پڑھ لو جدوں تک ہوش حواس سلامت نہیں نماز معاف نہیں پاک امام حسین نے میدان کربلا دے وچ دسیا جی کر لبدی باج نمازوں بخشش تے اولیائی تے پاک امام حسین نے سجدے اندر تے گردن کیوں کٹوائی پاک امام نے دسیا کہ ایک گل
راز وچے عجب لطف نماز وچے حسین سجدے تو سر نہ چایا حسین اج بھی نماز وچے آمین و آخر الحمدللہ رب العالمین۔ اللہ پاک دی بارگاہ دے وچ دعا ہے کہ اللہ پاک سب نماز پڑھن دی توفیق عطا فرمائے، آمین و آخر الحمدللہ رب العالمین۔